السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل تے ساریاں دا لائک، کمنٹ تے چینل سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تسی سبسکرائب نہیں کیتا تے کم ذرا چھک کے رکھو۔ تے خبر جیہڑی نا، اوہ بہت وڈی آ رہی اے۔ ایہہ خبر نے مینوں یاد کرا دتی اے مائی تندور آلی، مائی جرنیلی تکیاں آلی، مائی قطری کباباں آلی تے مائی 9 مہینے the project 4 مہینے چ پورا کرن آلی۔ ہاں جی، گیرج آلا پروجیکٹ۔ ہاں، ایتھے اک ہور سیاپا پیا پیا اے۔ ہویا کی جناب، کل جیہڑا نا، اوہ ساڈے اک بڑے پیارے سوہنے بھرا نیں، جمی ورک صاحب، اوہناں نے میری نظر پوائی ٹویٹر تے، سوال اک پچھیا اک پوسٹ تے کہ ایہہ کی ہو رہیا اے؟ ہاں، ایہہ کیہڑا نواں کٹا کھل گیا؟ ایہو جیہی اک گل کیتی جمی صاحب نے۔ تے اوہ میں جا کے ویکھیا تے اوتھے جناب بابا کوڈا نام دا اکاؤنٹ اے اک، بابا کوڈا۔ تے ہن تسی کہو کہ یار، ایہہ کیہڑا بابا اے جیہڑا بابا وی اے تے کوڈا وی اے؟ ہاں، تہاڈے ذہن چ ہیگا کہ پتہ نہیں یار، ایہہ کوئی میرے ای اوہ بابا جی نیں۔ کئی لوکاں نوں شک ہوندا۔ ہاں، کیونکہ بابا کوڈا وی ایہو جیہیاں گلاں کردا جے میرے بابا جی، لیکن بابا جی جیہڑے نیں اپنے، ہاں، اوہ ذرا حساب نال گل کردے نیں۔ ہاں، ایہہ بابا تے بھین دی سری کر کے رکھ دیندا بابا کوڈا جیہڑا۔ ہاں، تے ایہہ ہور بابا اے، ایہہ اوہ میرے بابا جی، میرے بابا جی وچارے شریف آدمی نیں، نماز پڑھن آلے، مسیتے جاندے نیں، گھر آندے نیں۔ ہاں، ایہو جیہی کوئی گل نہیں ہے ایہناں دی۔ تے ایہہ بابا کوڈا جیہڑا نا، ایہہ دوجا وے۔ تے اوہ بابا جی وی فرمان لگے کہ بھئی ہن بابے کوڈے دی توں گل دس، ایہہ دس، آہ کوڈا کیہنوں کردا؟ میں بابا جی، جو نون لیگ دا پٹواری ہووے، ہاں، بس ایہدے سامنے آ جاوے، ایہہ اوہنوں فوراً کوڈا کر دیندا۔ اچھا، بابا جی کہندے، ایہہ کوڈا آپ نہیں، ایہہ کوڈا کردا۔ میں کہیا، ہاں جی بابا جی، ایہہ کوڈا کرن والا بابا کوڈا۔ بابا جی کہندے، ایہہ کوڈا کر کے کردا کی اے؟ میں کہیا، بابا جی، ایہہ بابا کوڈا جیہڑا نا، جدوں وی کوئی پٹواری دیکھدا، اوہنوں کوڈا کر لیندا، لیکن اوہدے بعد پتہ نہیں لگن دیندا کہ اوہدے نال ہویا کی اے۔ ہاں، اوہ بعد چ ہتھ لا لا روندا رہندا پٹواری، جیہڑا وی ہووے۔ ہاں، چاہے پٹواری ہووے، چاہے کوئی کمپنی دا بندہ ہووے۔ ہاں، بابا جی کہندے، اوہ ٹھیک، ہویا کی؟ اوہ گل ایہہ ہوئی اے جناب کہ ہن بابا جی نوں وی میں دسیا، تہانوں وی میں دس دینا کہ بھئی اوہ بابے کوڈے نے رپورٹ کیتا کہ جیہڑی اوہ نہیں بینش سلیم جیہڑی اے، ہاں، اوہنے ٹویٹ کیتا۔ بینش سلیم جیہڑی، تہانوں جے نہیں پتہ تے پتہ ای ہوئے گا تہانوں، نون لیگ دی چلدی پھردی ٹیکسی اے۔ ہاں، جو گندی زبان اور جو غلیظ قسم دی عورت اے، ہاں، ایہہ زبان استعمال کردی اے مرشد عمران احمد خان دے خلاف اور جھوٹ، مغلظات اور بشریٰ بی بی دے خلاف عجیب و غریب قسم دیاں گندیاں اور غلیظ ترین گلاں کردی۔ تے نون لیگ دی جیہڑی اے نا، اوہ بڑی چہیتی اے تے مریم نواز دی بہت وڈی فین اے۔ ہاں، ایہہ کہندی بس میں تے مریم اک جان تے دو قلب، ایہو جیہی کوئی حساب کتاب کردی اے۔ اور گندی ترین عورت اے، گند بک کے مریم نواز، تہانوں پتہ اے کہ جنا کوئی گندا ہوئے گا نا دنیا چ، ہاں، اونا ای مریم نواز دے دل دے قریب ہوئے گا۔ ہاں، ہن تسی آپ ای اندازہ لا لو کہ کون کون قریب اے دل دے۔ ہاں، میرا مطلب، ایہہ گندی ترین عورت اے۔ ہاں، تے ایہنوں ایہہ دیکھدے ہوئے نا، سارا گند پھیلاندے ہوئے، عمران خان دے خلاف جھوٹ بولدے ہوئے، ایہنوں چک کے لا دتا ایہنے پی ٹی وی دے وچ۔ پی ٹی وی چ لا دتا، 10-12 لکھ پتہ نہیں کنی تنخواہ اے۔ اوہ تنخواہ عوام دے ٹیکس دے پیسیاں تے جیہڑا نا، اوہ ایہدی لا دتی۔ تے کم ایہنوں ٹکے دا نہیں آندا، بالکل صحافی ہے ای نہیں، ایویں صحافیاں دا نام یوز کر کے۔ ایہہ بس اوہ جیہڑی اے نا، اوہ منڈی دے وچ عورت نا کوئی ایدھر اودھر ہو جاوے، اینکی پینکی، ہاں، تے پیسے اوہنوں نہ لبھن، تے اوہ جیویں لڑدی اے نا، بس ایہہ ایویں ای لڑدی اے، لڑ ای جاندی اے۔ بیڑا غرق ہو گیا ایہدا۔ ایہہ لگ گئی ایتھے اپنا پی ٹی وی دے وچ لا دتی اوہنے مائی نے۔ ہاں، اپنی خواہش آ، اوہ اوتھے بیٹھ کے وی اوہی بکواس کردی اے جو اپنے کتے دوسرے چینل تے کردی سی۔ تے ہن کی ہویا جی، بابا کوڈا جیہڑا نا، اوہنے خبر دتی اے۔ ہن پتہ نہیں ایہہ ٹھیک اے کہ نہیں، ایہدی ہن تردید اے یا ایہدی تصدیق اے، اوہ بینش آپ ای کر سکدی اے۔ ویسے دیکھن تے لگدا اے کہ خبر ٹھیک اے، کیونکہ کم پیا اے۔ میرا مطلب اے کہ نظر آ رہیا اے، ہاں، بینش نوں دیکھ کے کہ ہاں، حساب کتاب ہے کوئی جیہڑا نا، اوہ ایہدے گھر چ اک نیا مہمان آنے والا ہے، بچہ ہے بھگوان تے بھگوان آنے والا ہے۔ ہن پتہ نہیں کیہدا بھگوان، جو وی اے۔ اچھا، تے اوہ خبر اوہدی ایہہ وے کہ لو جی، بینش دی شادی ہوئی، ویاہ ہویا۔ اکتوبر نوں، 27 اکتوبر نوں بنیش دا ویاہ ہویا، 27 اکتوبر 2024۔ ہاں، تے ڈاکٹر نے فیر ایہنوں تاریخ دتی اے جیہڑی، پریگننٹ ہو گئی اے، اوہدے بعد لازمی گل اے کہ ویاہ توں بعد سسٹم جیہڑا نا اوہ 9 مہینے بعد اللہ دیوے، کاکا کوکا ہو جاندا کوئی، کاکا یا کاکی جو وی سسٹم اے۔ تے اوہ ہویا کہ جناب ایہہ ڈاکٹر کول گئی تے ڈاکٹر نے تاریخ دے دتی مارچ دی، ہاں، مارچ دے پہلے ہفتے دی تاریخ دے دتی۔ ہن بابا کوڈا جیہڑا نا، اوہ تہانوں پتہ اوہ تے بڑا وڈا کوڈا کر لیندا، اوہنے کوڈی کر لئی۔ ہاں، اوہنے کہیا بھئی ایہہ تیرا ویاہ جیہڑا ایہہ اکتوبر چ ہویا 27 نوں، ڈیٹ تینوں لبھ گئی، ایہہ تے 4.5 مہینے بندے نیں پورے۔ ایہہ کی حساب کتاب اے؟ ایہہ کی گند ماریا؟ فیر نال اوہنے آپے اگے دسیا کہ ایکچولی بنش دی جیہڑی فیورٹ اے نا، ہاں، جو بنش نوں جیہدے نال بہت زیادہ پیار اے، اوہ اے مائی تندور والی، مائی مریم۔ تے تہانوں پتہ اے کہ مائی مریم جیہڑی اے، ہاں، اوہنے وی 9 مہینے the project جیہڑا 4 مہینے ڈیلیور کیتا گیرج والا۔ ہاں، تے اوہدے نقشِ قدم تے چلدے ہوئے، ہاں، کیونکہ پیار جی بہت اے، تے اوہ فیر جیہڑا نا، ایہنے وی حساب لا کے کسے گیرج دا کھولیا دروازہ۔ تے ایہہ وی لگی جے دین ہن 4 مہینے چ ڈیلیوری۔ ایہہ ہن اوہنے خبر دتی اے اور بابا جی نے ایہہ خبر سن کے کہیا کہ بھئی ایہہ خواہش تے صفدر ای پوری کر سکدا۔ میں کہیا نہیں بابا جی، ضروری نہیں کہ صفدر ای ہووے، بس گیرج ہونا چاہیدا، باقی کم ہو جاندا۔ ہاں، 4 مہینے۔ اوہ ہن جیہڑا نا سوال پچھ رہیا کہ کہندا ہن کوئی جواب نہیں دے رہیا۔ ہن جیہڑا نا اوہنے مبارک وی دتی اے کہ چل بھئی توں ایہدی جنی وڈی فین آ، توں اوہدے نقشِ قدم تے چلدے ہوئے اوہدی طرح ای، مریم دی طرح ای 9 مہینے the project تے 4 مہینے چ ڈیلیور کرن جا رہی ایں، تے تینوں بہت بہت مبارک ہووے ایہدی۔ ہاں جی، بابا جی کہندے آ، لو جی، گیرج بہت دیر دا کھلیا۔ میں کہیا، گیرج تے بابا جی بہت عرصے دا کھلیا۔ بابا جی پتہ نہیں کھول کے کون گیا، ایہدا پتہ کرو۔ میں کہیا، بابا جی، ایہہ بابا کوڈا ای کوئی حساب لاوے تے لاوے۔ ہاں، سانوں کی پتہ کون کر گیا۔ بہرحال، ایہہ خبر سی اک جیہڑی میں کہیا دینی ضروری اے کہ ایڈی گل کوئی نہیں کہ صرف مائی 9 مہینے the project 4 مہینے چ اٹھا دیندی اے۔ مائی دیاں کنیزاں، مائی دیاں اپنیاں جانن پچھانن والیاں، مائی تے مر مٹن والیاں، اوہ وی مائی دے نقشِ قدم تے ای اے۔ تے بابا جی فرماندے نیں کہ بھئی ایہہ جے ریت ہن چل ای پئی آ تے ڈڈو نوں وی کہوو۔ ہیں، کی کہیے ڈڈو نوں بابا جی؟ بابا جی کہندے آ 4 مہینے ڈیلیوری والا کم۔ میں بابا جی اوہ ڈڈو جیہڑا نا، اوہ ہن اوہدی عمر لنگھ گئی اے۔ بابا جی کہندا میری کیہڑا ہیگی اے عمر، کوشش تاں کر ای سکدے آں رل مل کے۔ ہاں، اوہنوں کہہ ڈڈو نوں آوے فیر تے کوشش کریے۔ میں کہیا بابا جی کی؟ بابا جی کہندے بھئی مولوی بلا کے نکاح کراں گے، اسیں کوئی پٹواری تھوڑی آں یا ایہدے ورگے جیہڑے آ منہ کالا کراندیاں پھردیاں اپنا جیہڑا نا اوہ شادی اکتوبر چ ہون ڈئی آ تے ڈیٹ جیہڑی آ مارچ دے وچ، 4 مہینے جی، انھا وی نظر آ جاندا، کسے پاگل نوں وی نظر آ جاندا کہ کی گیم پئی ایتھے۔